سر اکرم بے تاب صاحب، سر مزمل ناطق صاحب، حافظ افضل صاحب، تہاڈی اجازت اور دعا دے سائے چ حاضرین محفل دی نذر شاناں آلے دی شان وچ دو چار شعر کہ میرے ساہواں دی تسبیح تے ذکر تیری کریمی دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے ساہواں دی تسبیح تے ذکر تیری کریمی دے، کیویں لکھے قلم میرا قصے تیری رحیمی دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور کرشمے تیری قدرت دے نہیں آ سکدے شمار اندر۔ کرشمے تیری قدرت دے نہیں آ سکدے شمار اندر۔ پرندے وی ثنا کردے جدن اڈدے قطار اندر۔ سبحان اللہ، بھائی واہ۔ اور 70 ماواں توں ودھ شدت میرے اللہ دے پیار اندر۔ واہ۔ کرے آزمائش وک ویندن نبی زادے بازار اندر۔ واہ، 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 واہ۔ اور مزمل سر شعر ویکھنا ہے کہ ابابیلاں دے لشکر تے، ابابیلاں دے لشکر توں بھاویں ہاتھی مرا چھوڑے۔ واہ واہ۔ ابابیلاں دے لشکر توں بھاویں ہاتھی مرا چھوڑے، دیوے پردہ تاں ڈوراں توں اگے جالا تنا چھوڑے۔ کریم ایڈا او منگتے نوں کر اتنی زر عطا چھوڑے۔ کسے فرعون ورگے نوں لوگاں دا رب بنا چھوڑے۔ اور رازق سارے زمانے دا او بھکھا سون نہیں دیندا۔ واہ واہ۔ رازق سارے زمانے دا او بھکھا سون نہیں دیندا۔ بوہے تے آئے سوالی نوں او خالی بہون نہیں دیندا۔ واہ واہ۔ بوہے تے آئے سوالی نوں او خالی بہون نہیں دیندا۔ اور رزق تے موت راز ایسا ہے، او جھاتی پاؤن نہیں دیندا۔ واہ واہ۔ رزق تے موت راز ایسا ہے، او جھاتی پاؤن نہیں دیندا۔ نیت اپنی صفا رکھیے، او گھاٹے آؤن نہیں دیندا۔ واہ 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 واہ۔ اور شعر شہباز بھائی ویکھنا ہے کہ توں بندہ ایں تے بندگی کر، رزق جانے خدا جانے۔ واہ واہ واہ۔ توں بندہ ایں تے بندگی کر، رزق جانے خدا جانے۔ پیدا مخلوق جیں کیتی، ایندے بارے اوہا جانے۔ واہ واہ۔ توں رو کے منگ او ماں ورگا ہے۔ واہ۔ توں رو کے منگ او ماں ورگا ہے۔ اے بھکھ جانے تے ماں جانے۔ واہ واہ۔ شہباز بھائی، اے بھکھ جانے تے ماں جانے، تینوں وڈیاں سکھایا نہیں، اے شاہ جانے تے راہ جانے۔ واہ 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 واہ۔ تینوں وڈیاں سکھایا نہیں، شاہ جانے تے راہ جانے۔ اک شعر ادب دے عظیم لکھاری جناب ناصر علی طیب واسطے۔ تے تہاڈا دل نہیں وی تے میرا اپنا دل۔ ساڈا دل بڑا ہے انشاءاللہ، بے شک پڑھو، کھل کے۔ تے شہباز بھائی، باسط بھائی۔ بسم اللہ۔ ایہہ جیہڑا میں اج کلام پڑھدا پیا نا، ایہہ کسے سماعت دی سپردگی ہے۔ او میں چاہنا کہ جبر کر کے بھی اس سماعت تک پہنچ جائے کہ وڈی گھاٹ اے جگ توں تائب دا ٹرنا، دکھ ڈاڈھے زان دے ورگا۔ ہائے، ہائے، ہائے۔ ناطق صاحب۔ بھائی، کیا بات ہے۔ وڈی گھاٹ اے جگ توں تائب دا ٹرنا، دکھ ڈاڈھے زان دے ورگا۔ کیں لکھنا ہے ہن ارمان اجیہا، اوہدے جیہے ارمان دے ورگا۔ واہ، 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 واہ۔ تے شعراء کرام، بھٹہ صاحب سپیشلی جناب دی نذر اگلی سطر کہ جیویں درد یاسین ابرار تے عابد لدھا نہیں رحمان دے ورگا۔ واہ بھائی واہ۔ جیویں درد یاسین ابرار تے عابد لدھا نہیں رحمان دے ورگا، انجے وت نہیں لبھنا سنگیاں نوں سنگی اس انسان دے ورگا۔ بھائی واہ، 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 واہ۔ بھائی واہ۔ انجے گل۔ بہت مہربانی۔ بھائی واہ، بھائی واہ۔ مطلوب بھائی۔ تہاڈی وجہ توں، مہربانی، ایہہ غزل دے چند شعر۔ تے ایہہ مزمل بھائی، غفران ساقی صاحب موجود نہیں، ایہہ ہک غزل میں انہاں دی وجہ توں پڑھنا چاہنا کہ لفظاں نال شعور دے ڈیوے بالیے جے۔ واہ واہ۔ حافظ عبداللہ صاحب، سر، تسی چونکہ مشکل لفظ لکھدے ہو، تے تہاڈے توں ہی دعا درکار ہے کہ لفظاں نال شعور دے ڈیوے بالیے جے، چھاواں مانیے پہلے دھپاں جالیے جے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے جی۔ لفظاں نال شعور دے ڈیوے بالیے جے، چھاواں مانیے پہلے دھپاں جالیے جے۔ واہ واہ۔ ایہہ شعر تاں جنڈوکے والیو تہانوں وی سمجھ آؤنا ہی آؤنا ہے کہ ہول کندوری ٹکر دا ہی مکدا نہیں۔ ہائے، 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 ہائے۔ ہول کندوری ٹکر دا ہی مکدا نہیں، بھیڑی نسل دا کتا گھر اچ پالیے جے۔ ہائے، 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 ہائے۔ بھیڑی نسل دا کتا گھر اچ پالیے جے۔ تے شعر مزمل سر ویکھنا ہے تے دعا نال ویکھنا ہے کہ وکھرے نے دستور قبیلے میرے دے۔ واہ واہ۔ وکھرے نے دستور قبیلے میرے دے، آپ تروکن بجدے اچی بالیے جے۔ واہ، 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 واہ۔ شہباز بھائی، آپ تروکن بجدے اچی بالیے جے۔ تے تاں اپنی دستار سلامت راہندی اے۔ تاں اپنی دستار سلامت راہندی اے، ہور دی پگ توں اپنی نظر سنبھالیے جے۔ واہ، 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 واہ۔ ہور دی پگ توں اپنی نظر سنبھالیے جے۔ تاں ہک ذہن تے سانول ذہن کھڑوندا ہے۔ واہ۔ دربن بھائی، تاں ہک ذہن تے سانول ذہن کھڑوندا ہے، چھاننی لے کے لکھاں ذہن کھنگالیے جے۔ مہربانی مزمل سر، مہربانی۔ ہن وجہ ایہہ بن گئی ہے ناطق صاحب کہ ہک تاں نہیں، عینکاں دی تے لوڑ وی کوئی نہیں۔ تے اونج جگتاں مینوں بڑیاں ہوندیاں نیں، ایمان نال۔ نہیں، اوہ تیری نوکری ہے تے اوہ دے کے تے وت کدی اس رنگ وچ اگے چڑھ گئے تے وت لکھ لیساں اج جیہڑی گل وی ہے نا۔ شہباز بھائی، باسط بھائی۔ جی، بسم اللہ۔ کہ میں بڑھ جاواں، وڑائچ زادہ صاحب، تھوڑا جیہا نا۔ میں بڑے غور نال سندا پیا۔ میں بڑھ جاواں تعجب نہیں، میں بڑھ جاواں تعجب نہیں، کیہڑا اعتبار پانی تے۔ واہ واہ۔ میں بڑھ جاواں تعجب نہیں، کیہڑا اعتبار پانی تے۔ میں زندگی دے کے پانی دا لکھنا ہے کردار پانی تے۔ واہ، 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 واہ۔ بھائی واہ۔ میں زندگی دے کے لکھنا ہے، میں زندگی دے کے پانی دا لکھنا ہے کردار پانی تے۔ اور تراب بھائی، مالک تہانوں ہور خوبصورت لکھن دی توفیق عطا فرماوے۔ سارے شعراء واسطے دعا ہے۔ تے مزمل ناطق صاحب، زندگی بے اعتباری شے ہے، وت پتہ نہیں ملاقات نصیب وچ ہے کہ نہیں۔ ایہہ ہک شعر میں فقط اور فقط تہاڈی جھولی چ رکھ کے جانا چاہنا کہ مینوں میرے چوں کڈھسو تاں، مینوں میرے چوں کڈھسو تاں جدا نہیں، وت فنا ہونا ہے۔ واہ، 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 واہ۔ مینوں میرے چوں کڈھسو تاں جدا نہیں، وت فنا ہونا ہے۔ ایہہ خوشبو پھل دا حصہ ہے، نہ سوٹا مار پانی تے۔ واہ، واہ، واہ۔ مہربانی۔ بھائی واہ۔ مہربانی جی۔ مینوں میرے چوں کڈھسو تاں جدا نہیں، وت فنا ہونا ہے۔ ایہہ خوشبو پھل دا حصہ اے، نہ سوٹا مار پانی تے۔ واہ۔ اور برانڈے آلیو، کہ غریب اکھ نوں اجازت نہیں او ویکھے خواب محلاں دے۔ واہ واہ۔ غریب اکھ نوں اجازت نہیں او ویکھے خواب محلاں دے۔ انجے مزدور دا ہاسا ہے جویں دیوار پانی تے۔ واہ، واہ، واہ۔ انجے مزدور دا ہاسا جویں دیوار پانی تے۔ بھٹی صاحب، بہت مہربانی۔ دربن بھائی، غریب اکھ نوں اجازت نہیں او ویکھے خواب محلاں دے۔ انجے مزدور ثابت کر، نالے دس احترام دی حد کی اے۔ جتی سنبھلن بھل کے بھج وگداں، میری جی جی کی تیرا سد کی اے۔ واہ، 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 واہ۔ جتی سنبھلن بھل کے بھج وگداں، او میری جی جی کی تیرا سد کی اے۔ تے پتہ سان شاعراں نوں وی نہیں لگا بھئی عوام دی پتہ نہیں ڈیمانڈ کی اے، انہاں دی پج کی اے، راضی کتھے ہوندے نے۔ توں جو فرمایا ہے، کدی کملے پچھیا ہے؟ ہائے ہائے۔ توں جو فرمایا ہے، او کدی کملے پچھیا ہے؟ اے زیر زبر شد مد کی اے؟ واہ، واہ، واہ۔ جے میں سانول تیرے بھانے کجھ وی نہ، توں وی میچ تاں سہی، تیرا قد کی اے؟ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ مہربانی جی۔ واہ، واہ۔ نوازش، باسط بھائی نوازش۔ بہت شکریہ۔ ہک شعر، پتہ نہیں کیہدے کیہدے کان، ہن میں ناں نہ لیندا، انج پتہ لگ وینا کیہدے کیہدے کان شعر۔ مزمل بھائی، اے کاپی چھڈ کے خدا واسطے اے ہک شعر جیہڑا کہ سانول کردار دے بونیاں نوں دستاراں جچنا کیوں اے؟ واہ، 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 واہ۔ سانول کردار دے بونیاں نوں دستاراں جچنا کیوں اے؟ تھوڑے ظرف دے مالک بندیاں نوں ڈھئی عزتاں پچنا کیوں اے؟ واہ، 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 واہ۔ تے جدوں فصلاں واڑ اجاڑن لگ پئی۔ واہ۔ جدوں فصلاں واڑ اجاڑن لگ پئی، راہندے بھرم وی بچنا کیوں اے؟ جے توں مرشد پیسیاں نال منینا اے، وت بلیاں نچنا کیوں اے؟ واہ، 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 واہ۔ مہربانی۔ بھائی واہ۔ مہربانی۔ بھائی کیا بات ہے، بھائی کیا بات ہے، بھائی کیا بات ہے۔ بہت مہربانی۔ بہت شکریہ۔ شہباز آکھے تے اک واری وت شعر سنائی جاواں کہ سانول کردار دے بونیاں نوں دستاراں جچنا کیوں اے؟ واہ۔ تھوڑے ظرف دے مالک بندیاں نوں ڈھئی عزتاں پچنا کیوں اے؟ واہ۔ تے جدوں فصلاں واڑ اجاڑن لگ پئی، راہندے بھرم وی بچنا کیوں اے؟ جے توں مرشد پیسیاں نال منینا اے، وت بلیاں نچنا کیوں اے؟ واہ، واہ، واہ۔ ناطق صاحب، شعر ویکھسو کہ مک ونجن احساس تاں توں میں دے، وت بے فائدہ تکرار ہوندن۔ واہ، واہ۔ مک ونجن احساس تاں توں میں دے، بے فائدہ وت تکرار ہوندن۔ شہباز، دکھ ساڈے نوں ملک نوں کیوں دسنے، انجے سن کے لوگ بیزار ہوندن۔ ہائے، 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 ہائے۔ تے شالا نبھے پئی عمر مغالطے وچ۔ ہاں۔ شالا نبھے پئی عمر مغالطے وچ، کنڈیاں وچ کدن قرار ہوندن۔ او کنڈے پتراں ہیٹھ لکائی رکھدن، پھل بوٹیاں تے دستار ہوندن۔ بھائی واہ، کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ باسط بھائی، مہربانی۔ جداں، آخری دو شعر، کہ جداں بدلے کھیڈاں بن چھڈدا ہے، کدے وقت ویراگا ہوندا ہے۔ واہ واہ۔ جداں بدلے کھیڈاں بن چھڈدا ہے، او کدے وقت ویراگا ہوندا ہے۔ باسط، مل مار کے بیٹھا ہے روح دا رشتہ، کچی پونی دا دھاگا ہوندا ہے۔ ہائے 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 ہائے۔ تے دنیا دی حرص اچ ذہن توں لاہیا جنہاں اگلا آگا ہوندا ہے۔ واہ۔ دنیا دی حرص اچ ذہن توں لاہیا جنہاں اگلا آگا ہوندا اے۔ سئیاں ڈھیر وی لاہیے حرص دیاں، دینا موت سہاگا ہوندا اے۔